المتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد. وقال تعالى في مقام آخر: الذي يراك حين تقوم وتقلبك في الساجدين. آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف پڑھیے سارے. ایتھے بہترین بس ایتھے رہن دے. الصلاۃ والسلام. رومال دے دو. بڑا رومال دے. الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلکہ واصحابکہ یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیکہ یا رحمت للعالمین وعلی آلکہ واصحابکہ یا خاتم النبیین. سارے محبت نہ پڑھیے. الصلاۃ والسلام علیکہ یا رحمت للعالمین وعلی آلکہ واصحابکہ یا حبیب اللہ. کوئی زبان خاموش نہ رہے. آج دا دن بڑا متبرک عظمت والا دن ہے اور عید دا دن ہے. محبت نہ سب عیدہ تو بڑی عید دا دن ہے. محبت نہ پڑھو. الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلکہ وصحابکہ یا. سب تو اونچی شان والا آ گیا. سب تو اونچی شان والا. ماشاءاللہ آج دا دن واقعی ہے ہی ایسا ہے کہ اینجی پڑھنا چاہیے. ذوق شوق نہ پڑھو. سب تو اونچی شان والا. سب تو اونچی شان والا آ گیا. اونچے رتبے پان والا گیا. اونچے رتبے پان والا اور آسیو شکر دے سجدے کرو. آسیو سب شکر دے سجدے کرو. کیوں؟ سب نو سینے لان والا سب نو سینے
لاؤن والا۔ ایک ذوق پیدا ہو جائے، مل کے گوڑیاں تو ہاتھ لا کے ذرا ہاتھ لہرا کے جھنڈے بنا کے آکھو سب نو سینے لاؤن، سب نو سینے لاؤن والا، اور جگیاں دے بچ وی دیوے بل پے، جگیاں دے بچ وی دیوے بل پے، روشنی برتان والا، روشنی برتان والا آ گیا، روشنی برتان والا، اور جنہ دی پنڈ کوئی نہیں سی چکدا، جنہ دی پنڈ کوئی نہیں سی چکدا، اوہنہ دی پنڈ چان، اوہنہ دی پنڈ چان والا آ گیا، اوہنہ دی پنڈ چان۔ سب مل کے بولو سب تو اچھی شان والا آ گیا، اچھے رتبے پان والا۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا و بعد آقا انعامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسراد الدلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء میزان الانبیاء خاتم الانبیاء ختم الانبیاء بلکہ فخر الانبیاء، فخر آدم و بنی آدم، نور مجسم، شفیع معظم، ہادی کل، دانائی سبل، مختار رسول، مدنی تاجدار جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارکہ وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب التعظیم مسلمان دوستو بزرگو بھائیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ گرامی قدر حضرات، تمام سرکار دے غلامانو اشاقان مصطفیٰ نو عید میلاد النبی مبارک ہوئے، خیر مبارک۔ گرامی قدر حضرات، پوری کائنات دے اندر جتھے جتھے بھی مصطفیٰ دے غلام ہیں نے آج دے دن خوشیاں منا رہے ہیں۔ کی کر رہے ہیں؟ پوری کائنات۔ میں جڑاں والی سائٹ تو آیا، دیکھے جب کسے بندے کو سائیکل لیتے انہیں سائیکل سجائے ہے، موٹر سائیکل لیتے موٹر سائیکل سجائے ہے، جے کو بندہ رکشے تے ہوئے تو انہیں رکشہ سجائے ہے، جے کو کار تے ہوئے اس نے کار سجائی ہے، اور کچھ نہیں تے انہیں اپنا سینہ زور سجائے ہے سرکار دے غلام نے۔ پوری کائنات جتھے بھی حضور دے غلام موجود نے اپنے آقا کریم دی آمد دی خوشی کر رہے ہیں، اور سانو کتب تواریخ اور سیر دستیاں نے کہ حضور دی جدو ولادت باسعادت ہوئی ہے نا، مشرق دے جانور مغرب وال دوڑے، مغرب دے جانور مشرق وال دوڑے، شمال دے جانور جنوب وال دوڑے، جنوب دے جانور شمال وال دوڑے، ایک دوجے وال دوڑ دوڑ کے آندے کی نے او خوشیاں مناؤ رب دا یار آگیا جے، خوشیاں مناؤ رب دا محبوب آگیا، رب دا حبیب آگیا۔ پوری کائنات جدو سرکار دی ولادت باسعادت ہوئی ہر ایک نے خوشی منائی، ہر ایک نے، توجہ ہے ایک جملہ کہنا چاہنا، ہر ایک نے خوشی منائی، رویا ایک کوئی ہے۔
وہ دی مانوی اولاد آج تک رو رہی ہے، کیوں میلاد ہو گیا، کیوں اجی میلاد حرام ہے؟ میں کہا سانو کیا نا اللہ نو آخ، اللہ نو آخ یا اللہ میلاد کردہ ہی نا۔ حدیثاں دستیاں نے کہ ہر ایک خوشی کی تھی شیطان رویا، کون رویا؟ ابلیس رویا۔ چیلیاں پوچھا استاد جی خیر تے ہے آج کیوں پھوڑی پائی جے؟ ہر پاسے تے خوشیاں نے، ہر پاسے تے رونکاں نے، تے تواڈے کیوں 12 بجے نے منہ تے؟ انہیں آکھیا میلاد ہو گیا ہے۔ کی ہو گیا ہے؟ بولیے ذرا کی ہو گیا ہے؟ پھر اپنی ناصر عباس آج تو کچھ چند سال پہلے دی بات ہے، ساڑھے قلعہ دیدار مصطفیٰ وچنا ربیع النور شریف دا جدو چند نظر آیا او ڈی پی او صاحب نے تھانے چ بلا لیا سانو، سارے مسلک دے لوگاں نوں اکٹھیاں کیتا بھئی امن کمیٹی دے حوالے نے، چلے گیا تھانے چ۔ انہیں کہا جناب ربیع النور شریف دا ماہ مبارک آ گیا تے بلایا ہے کہ مہینے وچ امن شانتی رہے۔ میں کہا الحمدللہ سنی اگئی امن والا ہے، اسی امن گزارنا پسند کرنے ہیں، مہینہ سارا سال ہی ساری زندگی امن چاہنے ہیں۔ انہیں کہا جناب تانوں بلایا تاں میں چلو کوئی بہتر مشورے دیو بھئی سیکیورٹی دے حوالے نال۔ ایسا کہا جی ٹھیک ہے۔ انہیں کہا جی امن نال گزر جانے چاہیے دن دن۔ کہا جی ٹھیک، کچھ مشورہ دینا تے دے لو۔ ایک مولوی صاحب بولے بچوں وہ بڑے پرا صاحب، انہیں کہا جی باقی گلاں بعد یہ میلاد کر دینے سویرے کرن دوپہر کرن رات کرن شام کرن جدوں سانو کوئی اعتراض نہیں، پر ایک تھوڑی جی سانو تکلیف ہے۔ ڈی پی او صاحب کہندے نے جی تہاڈی تکلیف دور کرنے واسطے بلایا ہے۔ وہ بندہ ویسے نہ کوئی خاندانی بندہ سی پیر صاحب، وہ واقعی خاندانی سی، وہ آج تک کوئی بندہ بھولدا نہیں مینوں، وہ واقعی خاندانی سی۔ انہیں کہا جناب تانوں اسے واسطے بلایا بھی جنوں کوئی پیڑ شیڑ ہے، کوئی گٹے چ پیڑ ہے، کوئی ٹھڈ چ پیڑ ہے، وہ تہاڈی پیڑ دور کرنے واسطے بلایا۔ جناب دسو تانوں کی تکلیف ہے؟ انہیں کہا جی سویرے کرن دوپہر کرن رات کرن شام کرن جدوں مرضی کرن ساری دیہڑی کر دے رہن، پر سانوں ایک تھوڑا جا انہاں نال اختلاف ہے۔ انہیں کہا جی او کی؟ آندا جی اے نا سانوں ابلیس کہندے نے، سانوں اسی بڑے پریشان ہیں بھئی اساں تے اج تک نہیں، کیوں بھئی تساں کدی آکھیا انہاں نوں ابلیس؟ بولو تو صحیح، او شریف بندے بیٹھے ہو بولو کدی آکھیا ہے؟ اسی پریشان ہو گیا اساں کیا بھئی اساں تے کدی نہیں آکھیا انہاں نوں ابلیس۔ او ڈی پی صاحب کہندے نے کیوں بھئی آپ ان کو ابلیس؟ میں کہا جی سون لے لو اساں تے کدی نہیں آکھیا انہاں دا۔ انہیں کہا جناب آپ کے پاس کوئی دلیل ہے؟ آندا جی دلیل میں سام کے رکھی۔ انہیں کہا اچھا کیڑی دلیل؟ انہیں جیب وچ ہاتھ پایا تے وہ ایڈا لمبا جانا ایک اشتہار کڈیا باہر تے او دی انج تے کھولی، ایک کھولی پھر دوسری پھر تیسری کھول کے انہیں کہا جی آ ویکھو ذرا، انج کر کے نہ دے آندا ہے لکھیا ہے نثار تیری چہل پہل پہ ہزاروں عیدیں ربیع الاول، سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں۔ اے ویکھو جی ساڈا نام لکھیا ہے۔ اچھا او ڈی پی او جڑا جملہ بولیا وہ سواد دا جملہ سی، وہ آندا اچھا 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 اے تہاڈا نام ہے؟ ہائے ہائے ہائے، انہیں کہا اچھا اچھا اے تہاڈا نام ہے۔ میں ڈی پی او صاحب نو کہا، میں کہا ڈی پی او صاحب اللہ دی عزت دی قسم ہے سانوں بھی اج پتہ لگا ہے انہاں دا نام ہے، انہاں دسیا بھئی یہ ساڈا نام ہے۔ میں کیا اسی تے کسے ہور نو آندے سا حدیثاں دے پیش نظر سرکار نے فرمایا ساری کائنات خوشی بنائی شیطان رویا، تو میں کیا انہاں دسیا بھئی اے ساڈا نام ہے۔ میں کیا جی اے ہونے انہاں دا نام ہے تے اے سامن اسی تے حدیث دی روشنی بچانے ہیں۔ نثار تیری چہل پہل پر ہزاروں عیدیں ربیع الاول، سوائے ابلیس کے جہاں میں، سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں، سوائے ابلیس کے جہاں میں، سارے مل کے آنکھوں سوائے ابلیس کے، نہیں بولے نہیں بولنا تو ایتھے ہی رہاں گے اسی آج، سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں، سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں۔ نعرہ تکبیر۔
نعرہ رسالت، نعرہ رسالت، آمد مصطفیٰ، آمد مصطفیٰ، سرکار کی آمد، سرکار کی آمد، مکی کی آمد، مدنی کی آمد، سونے کی آمد، پیارے کی آمد، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، تاجدار ختم نبوت۔ میں کہا جی اسی تے حدیث دی روشنی چاہندے سا بھائی انہیں نہیں منایا، باقی ساری کائنات نے خوشیاں منائیاں نے، تے سانوں نہیں سی پتا، چلو آج تساں دس دیتا بھی یہ تہاڈا نا ہے۔ اے بولو تو صحیح، انہاں آپ ہی منیا بھی یہ سانوں آندے نے، اصل جو سیانے آندے نا وہ کانے نو کان محسوس تے ہوئی جاندی ہے، تو انہوں نے کہا بھی یہ ساڈا ہی نا ہے۔ اللہ اکبر، توجہ حضرات۔ ویسے جڑا میں موضوع تیار کر کے آیا میں ان تہاڈا ذوق ویکھ رہا ہاں تے پھر وہ موضوع ویکھ رہا ہاں تے ذہن میرا چینج ہو گیا ایتھے بیٹھ کے، کیونکہ اج خاص دن ہے 12 ربیع النور شریف دا، تے میرا دل سی بھی میں سرکار دا میلاد پاک اگلے جمعے چ بیان کردا، لیکن میرا خیال ہے اے ہن مناسب نہیں لگدا بھئی دن بھی خاص ہوئے تے بندہ حضور دا میلاد بیان نہ کرے، تے اے موضوع اگلے جمعے اگلے جمعے ہو جائے گا، یعنی نور مصطفیٰ پیشانی عبد المطلب میں، تے آج حضور دا میلاد پاک پڑھ لینے کی خیال ہے تہاڈا؟ ہے تو جے نہیں تے کیڑا کوئی پریشانی والی گل ہے، وہ اگے تیار ہی تیار ہے پھر جی میلاد پاک حضور دا پڑھیے۔ اللہ دا قرآن توجہ، اللہ فرماندا ہے الذی یراکا حین تقوم، فرمایا اللہ اوے جڑا سونیا تینوں ویندا ہے، پنجابی تے جٹکے تے سادے جا رنگ الذی یراکا، فرمایا الذی وہ ہے یراکا جو تجھے دیکھتا ہے، حین تقوم جب تم کھڑے ہوتے ہو، ہائے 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 سونے اللہ ہوئے جڑا تینوں ویندا ہے، کدوں ویندا ہے؟ حین تقوم جدوں کھلوتا ہونا ہے، وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ، ہائے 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 انہاں نوں آیتاں نظر نہیں ہوندیاں، جدوں اکھاں تے پٹی ہوئے نا پھر آیتاں نظر ہے، بولی ادھر پھر آیتاں نظر ہے۔ اللہ فرماندا ہے وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ، سونےاں جدوں تسی سجدہ کرن والیاں دیاں پشتاں وچ پھر دے آئے ہو، فِي السَّاجِدِينَ سجدہ کرن والیاں دیاں پشتاں وچ، قرآن نے دسیا میرے مصطفیٰ دے ماپے تے دادکے تے اتے توڑ حضرت آدم علیہ السلام تک بتگے جھکنا لے نہیں سن، او دی بارگاہ بچ سجدہ کرنا والے سن۔ وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ، فرمایا سونےاں تیرا رب تینوں اودوں دا ہی ویندا پیا جدوں تو سجدہ کرنا لیں پشت دے وچ انج منتقل ہوندا ہے، منتقل ہوندا ہے۔ ایک جملہ کہہ کے اس تو بعد پھر آقا کریم دا ذکر میلاد بیان کرنے ساڑھا الحمدللہ عقیدہ اور ایمان ہے، اور ساڑھا اعتقاد یقین کامل ہے کہ مصطفیٰ کریم دی امی سیدہ آمینہ تو لے کے سیدہ حوا سلام اللہ علیہ تک، نبی پاک دے ابا جان جناب عبداللہ تو لے کے سیدنا آدم علی نبینا علیہ السلام تک کوئی بھی کافر نہیں گزریا، سب اللہ دی توحید دے منن والے گزرے نے۔ سنو ایک جملہ کہہ دیا، مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے نے او قبر دی مٹی
جس قبر دے وچ میرے کریم آقا علیہ السلام دا جسم مبارک پہ ہے، او مٹی جس مٹی دے نال میرے آقا دا جسم لگا نہیں، توجہ حضرات، جملہ قابل توجہ ہے، او مٹی جس مٹی دے نال حضور دا کفن مبارک ٹچے، کیونکہ حضور دا جسم مبارک ہے کپڑے دے وچ کپڑا لگا مصطفیٰ دے جسم نو، او کپڑا لگا مٹی نو، تمام علماء لکھیا فرماندے نے او مٹی جڑی مصطفیٰ کریم علیہ السلام دے جسم نہ لگے ہوئے کپڑے دے نال لگی ہے، فرماندے نے او مٹی کعبے تو بھی افضل، کعبے تو بھی افضل تے عرش تو بھی افضل، میں کیا او مٹی جنہوں ایک واسطے نال مصطفیٰ دی نسبت حاصل ہے، او تے کعبے نالوں بھی افضل تے عرش نالوں بھی افضل تے او ماں دا شکم جدے وچ میرا نبی 9 مہینے رہ کے آیا، سوچو اس ماں دے جسم دی کیا شان ہوئے گی، اس ماں دے جسم دا کیا مقام ہوئے گا، تے او باپ جدی پیشانی وچ تے جدی پشت میرے نبی دا نور رہا ہے، او مصطفیٰ دے باپ دا کی مقام ہوئے گا۔ ادھتے بڑی ساری علماء نے دلیلہ دیتیاں، فرماندے نے او مچھلی جس مچھلی دے پیٹ دے اندر جناب یونس علیہ السلام 40 دن رہنے، فرماندے نے اس مچھلی دا پیٹ عرش تو افضل ہے۔ میں کیا جس مچھلی دے پیٹ اچھ قبلہ پیر صاحب جناب یونس نبی 40 دن رہن تو یونس نبی نے جڑے میراج دی راتی تیرے تے میرے آقا دے پیچھے ہاتھ بن کے کھلوتے نے، جس پیٹ اچھ مقتدی 40 دن روے اس مچھلی دا پیٹ عرش تو بھی افضل ہے، تے جس پیٹ اچھ مقتدی دا بھی آقا رہا ہوئے مصطفیٰ کریم علیہ السلام رہے ہون۔ انشاءاللہ جمعہ اگے چل کے پھر کسی دن پڑھاواں گا خصوصاً حضور دے والدین کریمین دے ایمان دے حوالے نال، لیکن بس اتنا ہی جملہ عرض کر کے میں آقا کریم دا ذکر میلاد بیان کرنا چاہنا۔ تمام بزرگان دین نے اپنی اپنی کتابہ میں لکھیا، فرماندے نے جس دن میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دا نور پاک حضرت عبداللہ دی پشت وچوں سیدہ آمنہ دے مشکوے معلّہ وچ آیا، لفظ کیسا بولے، جناب سیدنا عبداللہ دی پشت مبارک وچوں سیدہ آمنہ دے مشکوے معلّہ وچ آیا، تمام دنیا دے جانوراں نے ایک دوجے نو مبارکاں دیتیاں، نبی نو نہیں پتا، میں کہا جانورانو کی میں پتا لگ گیا ہے، جانورانو کی میں پتا لگ گیا ہے کہ رب دے محبوب جناب محمد مصطفیٰ دا نور باپ دی پشت والو ماں دے شکم وال آ رہے ہیں، جیڑا رب جانورانو اینی خبر دے سکتا ہے اپنے یار نو نہیں دیتیاں انگیاں خبرہ کائنات دیاں، کائنات دی ہر چیز نے ہر جانور نے ایک دوجہ نے مبارکاں دیتیاں۔ توجہ حضور علیہ السلام دی امی جان سیدہ طیبہ طاہرہ زاہدہ ساجدہ شاکرہ صائمہ مومنہ موقنہ سیدہ آمنہ رضی اللہ تعالی عنہ، یعنی محبت نال ہاتھ چوکیا کو حضور دی امی دا نالے آب، حضور دی امی جان سیدہ آمنہ رضی اللہ تعالی عنہ آپ فرماندیاں نے جدو مصطفیٰ کریم دا نور مبارک میرے شکم دی اندر آئے، فرماندیاں نے پہلے دن تو لے کے 9ویں مہینے تک میرے وجود وچوں مشک امبر تے کستوری دیاں خوشبوواں دے ہلے ہوندے رہنے، فرماندیاں نے پہلا ماہ مبارک سی، رات دا ٹیم سی، فرماندیاں نے میں خواب دے وچ ویکھے کہ میرے بیڑے دی اندر ایک لمبے جا قد والے ایک بابا جی آکے کھڑے ہو گئے تے آکے فرماندے نے اے بیٹی آمینہ خوشیاں منایا کر، اے بیٹی آمینہ خوشیاں منایا کر، بابا جی کس گل دیاں خوشیاں مناوا، آن والی ہستی نے فرمایا اب شری یا آمینتو فقد حملت بسید المرسلین، اے آمینہ خوشیاں منایا کر،
بابا جی کس گل دیاں خوشیاں آن والی ہستی نے فرمایا بیٹی اس گل دیاں خوشیاں منایا کر کہ تیرے شکم دی اندر رسولہ دا امام تشریف لے آیا ہے تیرے شکم دی اندر رسولہ دا امام تشریف لے آئے سیدہ آمینہ فرمانیہ نے جدو اونا بزرگاں اتنا جملہ بولے ہیں میں خواب چرد کی تھی میں کیا بابا جی آج تو پہلے تھوانی زیارت نہیں کی تھی پہلی باری تھوانوں بیکھن لیا حضور دسو تسی کون ہو اس آن والی ہستی فرمایا بیٹی آمینہ مینوں پہچانے لیوں عرض کی تھی نہیں بابا جی میں نہیں پہچانے آن والی ہستی فرمایا اے بیٹی آمینہ میں تیری دنیا دا معمولی بندہ نہیں ہوں بلکہ میں اللہ دا او نبی ہوں جدے متعلق اللہ فرمایا وَقُلْنَا يَا آدم اسْكُنْ أَنْتَ وَزَوْجُكَ الْجَنَّةَ اے بیٹی آمینہ میں ساری نسل انسانی دا باپ سیدنا آدم علیہ السلام آیا ہوئے ہو بابا جی تسی آدم علیہ السلام ہو فرمایا ہاں بیٹی آمینہ تیرے شکم دی اندر رسولہ دے امام تشریف لے آئے نے میں تینوں مبارک دین واسطے آیا فرمانیہ نے دوسرا ماہ مبارک آیا ہے میں بھی کیا ایک اور بزرگ ہستی آئی انہاں بھی آکے فرمایا نہیں بیٹی آمینہ خوشیاں منایا کر میں کیا بابا جی کس گل دیاں خوشیاں انہاں فرمایا بیٹی تیرے شکم دی اندر آخر زبان نبی دا نور آ چکی ہے میں کیا بابا جی تسی کون ہو انہاں فرمایا بیٹی آمینہ میرا نام سیدنا شیس علیہ السلام ہے بیٹی آمینہ میرا نام سیدنا شیس علیہ السلام ہے حرمانیہ نے کدی جناب شیس علیہ السلام ہونے نے کدی جناب ادریس علیہ السلام ہونے نے کدی جناب ابراہیم علیہ السلام ہونے نے کدی حسین کائنات نبی سیدنا یوسف علیہ السلام آکے فرمانے نے سیدہ آمینہ مبارک ہوئے رسولہ دے امام دی ماں پڑھن والی ہے سیدہ آمینہ فرمانیہ نے ہر مہینے دی اندر کسے نہ کسے نبی دی نالے زیارت ہوندی ہے نالے مبارک مل دی ہے ساڑھے گھر دی اندر بچہ پیدا ہوئے مبارک بعد میرا نبی آیا بھی نہیں مبارکاں پہلے شروع ہو گئیاں نے عجیبیاں نہ میرے جے میرے نبی آئے بھی نہیں مبارکاں پہلے شروع نے سیدہ آمینہ فرمانیہ نے پہلے دن تو لے کے 9ویں مہینے تک میری کفیتیں میں جس رستے تو لنگنیاں رستے وچ جننے درخت ہوندے نے مینوں ویکھ کے جھک جاندے نے وچوں سلام دیاں آواز آئیں دیاں نے حرمانیہ نے کتنے بھی درخت ہوندے نے درخت جھک جھک کے مینوں سلام کر دے نے پتھراں وچوں سلام دیاں آواز آئیں دیاں قبلہ پیر ناصر صاحب حضور دی امی فرمانیہ نے میں جڑے رستے تو گزرنیاں کوئی جانور مینوں کنڈ کر کے نہیں سی ٹردا کوئی پرندہ میرے سر دے اوتوں نہیں سی لنگدا او سد چک دی سرزمین وچ رہن والے آقا کریم دے غیرت مند غلامو میں ایک جملہ کہنا چاہنا تھوڑی توجہ چاہنا میں کیا او جانور مصطفیٰ نو کنڈ نہیں سن کر دے مصطفیٰ دی ماں نو کنڈ نہیں سن کر دے کہ کوئی پرندہ حضور دی ماں دے سر دے اوتوں نہیں سی لنگدا میں کیا او جانور کڈے چنگے سن جڑے حضور دی ماں دا حیا کر دے رہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ میں کہو جانور کڈے چنگے سن پاکستانی جانوراں لو بڑے چنگے سن او جانور کڈے چنگے سن جڑے حضور دی امی دا حیا کر دے رہے
سیدہ آمینہ فرماندیاں نے لوگو جدوں میریاں سہیلیاں میرے نال پانی لین واسطے کھوہ تے جاندیاں سن فرماندیاں نے ڈول لے کے جانے انہاں رسیاں لے کے جانیاں فرماندیاں رب دی عزت دی قسم ہے جدوں حضور دا نور پاک میرے شکم وچ آیا فرماندیاں نے کدی رسی کھڑی نہیں ڈول کھڑی ہی نہیں اماں جی کیویں پانی کٹ دیاں رہیاں فرماندیاں نے جا کے کھوہ دے کنارے دے اوتے میں پیر رکھ دی سا پانی ابالا مار کے میرے قدم چومن لگ پیندا سیدہ آمینہ فرماندیاں نے وقت گزردا رہیا وقت گزردا رہیا اے وقت گزردا رہیا ہے سیدہ آمینہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے میرے دل دے اندر کدی کدی اے بھی خیال آوندا سی اے میرے شکم دے اندر جیڑا بچہ ہے ایدہ تے والد پہلے ہی وصال کر چکی ہے اور کتب تواریخ والے لکھ دینے فرماندے نے جدو جناب عبداللہ دا وصال ہویا ہے کہ نبی پاک اپنی ماں دے شکم مبارک دے اندر سن اس وقت ایک روایت دے پیش نظر 1 مہینہ گزریا سی ایک روایت دے پیش نظر 2 مہینے گزر چکے سن کہ حضور دے ابا جی دا وصال ہو گیا کہ میرے آقا ماں دے شکم وچ سن 2 مہینے دے حضور دے ابا جی دا وصال ہو گیا حضرت عبدالمطلب حضور دے دادا جان آپ کعبے وچ آئے نے آکے کعبے دیاں چگاٹ پھڑ کے رو کے اندر مالکا یا اللہ میرا پتر تے دنیا تھی نہیں رہا میرے پتر عبداللہ دا تے وصال ہو گئے یا اللہ میں نو کوئی چند ورگا پترہ دے دے میرے دل نو سکون مل جائے میری بیٹی نو چین مل جائے یا اللہ میں نو کوئی پترہ دے دے میری بیٹی نو بھی سکون مل جائے یا اللہ میں نو بھی چین مل جائے گا جدو سیدنا عبدالمطلب جملہ بولیا ہے ہاتھ پہ ربانی نے پکار کے فرمایا ہے او عبدالمطلب تو تے کلا اپنا سکون پیا مگنا ہے اپنی تھی آمینہ دا سکون پیا لبنا ہے پر میں تے او رسول کھلن لگا وہاں جڑا ساری کائنات دا سکون بن کے آ رہا اے عبدالمطلب تو تے کلا اپنا سکون مانگ رہے ہیں اور میں تے او رسول کلن لگا جڑا ساری کائنات واسطے سکون بن کے آ رہا ہے سیدہ آمینہ فرمانیاں نے وقت گزردا رہا 9 مہینے گزر گئے پھر او رات آ گئی ہائے ہائے او رات آ گئی رات جا رہی ہے صبح بولیے بولیے رات جا رہی ہے صبح آ رہی ہے نور پیر دا ویلا ہے ساڑھے پنڈا تھاما چاندے نے نور پیر دا ویلا نور بولیے ذرا نور پیر دے ویلے پیران دا پیر آ گیا سیدہ آمینہ فرمانیاں نے رات دا ٹائم سی میں کلی اپنے گھر وچ موجود ہوں فرمانیاں نے کوئی بی میرے کول نہیں میں کلیاں توجہ دے نال سماعت کرنا آقا دا میلاد سننے واسطے آئے ہو توجہ نال سماعت کرنا حضور دی امی فرمانیاں نے رات دا ٹائم سی میں کلی تنے تنہا اپنے گھر وچ کھلوتی ہوئی ہوں فرمانیاں نے اچانک میں ویکھ دی کیاں زمین تو لے کے آسمان تک ایک نور دی چادر تانی گئی ہے اس نور دی چادر دے پیچھے آسمان تو ایک لمبے جا قد والی بی بی میرے بیڑے چ اتر آئی ہے او دے تو بعد ایک دوجی بی بی آئی او دے تو بعد تیسری او دے تو بعد چوتھی او دے تو بعد ایک دم بی بیاں دا ایک جھرمٹ میرے بیڑے وچ اتر آیا سیدہ آمینہ کہندیاں نے جدوں میں انہاں بی بیاں نو ویکھیا ہے فرمانیاں نے ویکھ کے میں کچھ پریشان ہو گئی میں تھوڑی جی ڈر گئیاں فرمانیاں نے جدوں میں پریشان ہوئیاں انہاں وچ ایک بی بی اگے ہو کے آندی ہے نہیں دھیے آمینہ اے ڈرنا فکر کرنے دی ضرورت کوئی نہیں اے بیٹی آمینہ اسی ڈران والیاں نہیں ہاں میں کہا بی بی پہلی واری تھانوں ویکھیا ہے تسی کون ہو
کتھوں آئیاں ہو ایک بول کے آدھی نہیں تھی آمنا سن لے میں ساری نسل انسانی دے باپ آدم علیہ السلام دی رفیق حیات سیدہ حوا آئیاں بی بی آسیہ میرے نالے بی بی مریم میرے نالے بی بی حاجرہ میرے نالے جنت وچوں حور آئیاں نے تسی کی لین آئیاں ہو سیدہ حوا نے پکار کے فرمایا آمنا یہ وجہ ہے حضور دی ولادت دا ویلا قریب ہے اسی ساریاں جنت وچوں تیریاں دائیاں بن کے آ گئیاں ہائے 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 جنت وچوں اسی ساریاں تیریاں خدمتگار بن کے آ گئیاں نے جب میرے تو پوچھو میرا وجدان کہندا ہے رحمتاں رب رحمتاں رب برسائیاں بی بی آمنہ دے ویڑے سارے مل کے ذرا ذوق پیدا کرو ایک باری آقا دی نام تے ذرا ہاتھ چک کے ایک باری آکھو رحمتاں رب برسائیاں بی بی آمنہ دے ویڑے رحمتاں رب برسائیاں بی بی آمنہ دے ویڑے جنت چوہورا آیال بی بی آمنہ دے ویڑے جنت چوہورا بولیے مل کے بولیے جڑے باہر بیٹھے ہو تسی بھی ہاتھ چوک کے آکھو جنت چوہورا آیال بی بی آمنہ دے ویڑے جنت چوہورا سید آیا میں نے فرمانیاں نے او بیبیاں میرے کول آ کے بہ گئیاں فرمانیاں نے جدوں بیبیاں کول آ کے بیٹھیاں نے مینوں کچھ پیاس محسوس ہوئی فرمانیاں نے جدوں پیاس لگی ہے میں انج اپنی چارپائی دے قریب ویکھیا ایڈا کوئی ایک پیالہ پیا سی وہ دے وچ چٹے جے رنگ دی کوئی چیز پئی ہے فرمانیاں نے میں اٹھیاں پیالہ چکیا ہے چوک کے اپنے ہونٹاں دے نال لائے سید آمنہ فرمانیاں نے لوگو رب دی عزت دی قسم ہے جدوں پیالہ چوک کے ہونٹاں نال لائے فرمانیاں نے او دے وچ جڑی چیز سی فرمانیاں نے مینوں نہیں پتہ او کی سی پر لوگو اے دودھ نالوں بہتی چٹی سی شہد نالوں بہتی مٹھی سی سید آمنہ فرمانیاں نے جدوں چک کے میں ہونٹاں دے نال لایا اس پیالے نو او دے وچ جو ہے سی سیدہ فرمانیاں نے میں پی گئی اما جی پھر کی ہویا ہے فرمانیاں نے ادھر میں او پیالے وچ پئی ہوئی چیز جدوں پیتی ہے فرمانیاں نے پھر ویکھیا ہے آسمان تو ایک پرندہ اڑدا آیا ہے اس پرندے نے آ کے میرے سینے تے اپنے پر مارے نے فرمانیاں نے پر مار کے چلا گیا ہے اما جی پھر کی ہویا ہے اے جملہ میرا نہیں یہ جملہ پیر ناصر عباس دا نہیں یہ جملہ شیخ الحدیث دا نہیں یہ جملہ کسے محدث آدم دا نہیں مجدد دا نہیں یہ جملہ حضور دی پاک امی دا ہے اما جی پھر کی ہویا حرمدیاں نے لوگوں سن لگو خارج منی فرمانیاں نے جدو پیالہ چوکے اپنے ہونٹاں نہ لا کے دے وچ پئی چیز جدو میں پیتی ہے خارج منی نور میرے وچوں نور ظاہر ہویا ہے نور نکلیا یہ بھی معنی ٹھیک ہے لیکن ادب دے پیش نظر خارج منی نور میرے وچوں نور ظاہر ہویا ہے اما جی کنی کو روشنی سی تھوڑا کمرہ روشن ہو گیا ویڑا روشن ہویا ہے محلہ روشن ہویا ہے فرمایا لوگوں روشن صرف میرا گھر نہیں ہویا صرف مکہ نہیں ہویا صرف میرا محلہ روشن نہیں ہویا اما جی کی کچھ روشن ہویا ہے فرمایا نے سن لو اتنی روشنی سی خارج منی نور اضاءت لی منہ قصور الشام
فرمایا اس نور دی چمک اتنی سی روشنی اتنی سی اس نور دیاں لاٹاں انیاں کو بچیاں نے کہ میں اپنے گھر دے کمرے وچ بہ کے ملک شام دے محل بھی ویکھ لینے نعرہ تکبیر نعرہ رسالت رسالت نعرہ تحقیق نعرہ حیدری جشن عید میلاد النبی ماشاءاللہ سب چکا لے ہو دور دراز پنڈا چون والے ہو شہر دے قرب و جواری چون والے ہو میں ایک توڑے پہ گل پوچھنا چاہنا جس بندے دی نظر بالکل ٹھیک ہوئے دوپہر دا ٹائم ہوئے توڑے سب چک دے جڑا سب تو اچھا 6 7 8 منزلہ مکان بنے ہیں 10 منزلہ مکان بنے ہیں وہ دی چھت تے چڑھ جائے دوپہر دا ٹائم ہوئے 12 بجے دا ٹائم ہوئے اتے چڑھ کے تے ادھر رمو کرے انہوں گجرانا نظر آ جائے گا دوپہر دا ٹائم ہوئے رات دی گل نہیں کرتا دوپہر دا نظر آ جائے گا جڑے نہیں بول دے شاید تساں کو دور بین رکھی ہوئے نظر آؤں اینجا جنہ نہ کرو تھوڑا جا بولو سیر ہلان نالو زبان ہلان دا سواب چوک ہے نظر آؤں نہیں آکھو کہ مولوی جی گجرانا تے بڑی دور ہے اتھو تو سائیں والا نظر نہیں آؤں میں کیا جیڑا آندہ ایک کو جائیں اوے بیلیا دن دا ٹائم نہیں کہ مکان دے اتے بھی نہیں حضور دی ماں کھڑی کار دے ویچے بوا باندے کھڑکی باندے تے رات دا ٹائم ہے پچھلا پیرے تے کار ویچے بے کے فرمانیاں نے روشنی اتنی چمک اتنی نور اینا کہ میں کار دے کمرے ویچے بے کے ملک شام دے محلات ویکھے میں کیا جس ماں دے شکم ویچ توجہ جس ماں دے شکم ویچ میرا نبی 9 مہینے رہ کے آئے او ماں رات دے ٹائم بند کمرے ویچ بے کے 1000 میل دور ملک شام دے محل ویکھے او جڑی ماں دے شکم وچ میرا نبی 9 مہینے روے او ماں تے رات دے ٹائم ہنیرے وچ ایڈی دور تک ویکھ سکدی ہے او دا پتر محمد مصطفیٰ گنبد خضرا وچ بہ کے اے 7 چک مسجد وچ بہ کے ذکر کرنے والے انہوں نہیں ویکھ سکدا جدی ماں ایڈی دور تک ویکھ سکدی ہے او دا پتر کتھوں تک ویکھ سکدا ہے یا رسول اللہ یا علی مرحبا مرحبا اچھی اچھی آواز نال مرحبا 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 دیوانے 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 یا رسول اللہ ایک منو آندہ ہے ایڈی دنیا روشن کیویں ہو گئی میں کہتے انہوں نہیں پتا نور والا آیا ہوئے میں تے بول کیا نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا نور ازلی چمکیا غائب اندھیرا نہیں پڑھیا آج 3 بجے تک ایتھیاں جنا پڑھو گے نور ازلی چمکیا غائب اندھیرا ماشاءاللہ اللہ تو ہنو سلامت رکھے سارے مان دینا بھی میرا نبی نور ہے ایک باری ہاتھ چکو تو میں زیارت کرا پائی تارک وڈائی صاحب درائل کر کے چھتی کما کے ویکھا جے کیدہ ہاتھ اینجے تکیدہ اینجے ماشاءاللہ چکیا جے ویکھ لائن دو میں جدہ نہیں نہ چکیا انہوں تھوڑا آجا اینجے ہارا لا کے نا اینجے انہوں چوکو انہوں کہا او مرے اے الیکشن ایتے کھلار لئی نا تے نبی پاک واسطے نہیں ہو کھلار سکدا لو جی میں انہوں ہاتھ چکا جنہوں ہاتھ تھلے نہ کریا جے ہوتے بابا خادم حسین رضوی 22 دن بے کے انجن جی یا نبی یا رسول کر سکتا ہے تے تسی 5 منٹ آقا دا ذکر ہاتھ چکے نہیں کر سکتے مل کے بول کے آکھو نور اصلی چمکیا غائب اندھیرا ہو کیا نور اصلی چمکیا غائب اندھیرا کیوں
سنو کملی والا آ گیا کملی والا آ گیا کملی والا آ گیا کملی کملی والا آ گیا تھا تھا سویرا ہو گیا کملی والا آ گیا ہاتھ کو کملی والا آ گیا کملی والا آ گیا بس اے جملہ بولو اے کملی والا آ گیا کملی والا آ گیا تھا تھا سویرا ہو گیا کملی والا آ گیا کملی والا آ گیا بولیے بولیے کملی والا آ گیا تھا تھا سویرا ہو گیا ایک بندہ میں نوہ دا مولوی صاحب تو آڈا نبی ہر سال ہی ہوندہ میں کہتا پتہ لگ گیا بھی تیرا تے نہیں نا ہے سبحان اللہ میں کہا تیرا تے نہیں نا ہے اندھا نہیں ہر سال ہوندہ میں کہا قرآن ہر سال ہوندہ ہے سبحان اللہ ہر سال جو آندھے ہو جشن نزول قرآن میں کہا ہر سال نازل ہوندہ ہے اندھا نہیں میں کہا کدو اندھا جی وہ تے کئی 100 سال پہلے ہو گیا سی کہ میں کہا آج جشن کیوں منا دے ہو سبحان اللہ میں کیا ہو ویک کے صحیح قرآن ہے کی دا نام وہ جدیاں اداواں دا نام قرآن ہے ہائے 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 میرا نبی بولے تے قرآن بنے چلے تے قرآن بنے سویں تے قرآن بنے تیل زلفہ میں چلاوے تے قرآن بنے کنگی کرے تے قرآن بنے ابو بکر صدیق دے موڑیاں تے بے کے غارے سور تے جائے تے قرآن بنے کنکر مارے تے قرآن بنے ہاتھ چکے تے قرآن بنے ہاتھ ہنج رکھ کے صحابہ کلو بیعت لوے تے قرآن او جدیاں اداواں دا نا قرآن او جدی اداواں دا نا قرآن جدے موجزے دا ذکر ہر سال کرنا ہے اسے نبی دا ذکر کر لگا پیڑ پہی دیئے تے نو اس وقت مل کے بول کملی والا آ گیا تھا تھا سویرا مل کے بول کملی والا آ گیا تھا تھا سویرا ہو گیا کملی والا آ گیا تھا تھا سویرا ہو گیا کملی کملی والا آ گیا تھا تھا سویرا اللہ حضور دی امی جان آپ فرما دیا نے ہر پاسے نوری نور نوری نور اما جی اس نورے چ ہور کی ویکھیا جی ہور کی ویکھیا فرما دیا نے میں 3 جھنڈے ویکھے ایک میں نو پوچھدا ہے پیر صاحب آندا ہے تسی جھنڈیاں لاندے ہو جدوں حضور دی ولادت ہوئی سی صحابہ نے جھنڈیاں لائیاں سن میں کیا ادو پریس تیرے پیو نے لائی سی ادو پریس تیرے پیو نے لائی سی نہیں ویکھو نا جی ویکھو میں کہا توں بس پترے سے تیانے لگا رہی ویکھو نا توں ویکھن دے رہی اسی لاندے ہی روان اسی تیانے آقا دا میلاد منانے مناواں گے آقا دا میلاد منانے مناواں گے مل کے بولو جڑے مناندے ہو تے مناندے رہواں گے مل کے بولو آقا دا میلاد بولو بولو آقا دا میلاد منانے مناواں گے آقا دا میلاد منانے مناواں گے نعرہ یا رسول اللہ نعرہ یا رسول اللہ
अम्मा जी की वेख्या? फरमाइयां ने 3 झंडे। किन्ने? बोलिए बोलिए किन्ने झंडे? सारे बोलिए किन्ने झंडे? माशाअल्लाह, अल्लाह तुहानू सलामत रखे। किन्ने झंडे? अम्मा जी लगे किथे किथे ते वेखे किथे किथे? मेरे मौलवियां भी लिखिया, उन्हें भी लिखिया, सारे लिखिया, अपने बेगाने सारे लिखिया। तनकीदन नहीं, इस्लाहन कहना चाहना। मनाना ना मनाना तो अपनी मर्जी है, मन ते लवो ना। एक कहता लै 12 नूं हजूर दा विसाल होया, सियाबा रोंदे रहे, ये गल च फुलां दे हार पा के फिरदे ने। वो सियाबा रोंदे सन, सैयदा फातिमा रोंदियां सन, अबू बकर रोंदे सन, उमर रोंदे सन, सियाबा रोंदे, ये मिठाइयां वंडदे। मैं कहा तू इंज करना, तेरे नज़दीक 12 नूं विसाल है? आंदा हाँ जी। विलादत की दनी? आंदा जी 9 नूं। मैं कहा इंज करना, फिर 9 नूं ते मनना है ना। 9 नूं तेरे नज़दीक? आंदा जी बिल्कुल 9 नूं है। तो मैं कहा फिर चल इंज कर, असीं 12 नूं मनाने हैं, तू 9 नूं ही मना लिया कर। पर आ तो सही ना, वो पंजाबी जाते ने, वो किसी बंदे ने आख्या, उन्होंने कहा ना खेडांगे ना खेडन देंगे। उन्हें आख्या ना असां तो मनाना नहीं लिया, तुहानू भी डकांगे। तो मैं कहा तुहाडी भुल है पुत्र, जब तक सुनिया ते जिस्मां च जान है आका दा मिलाद मनांदे ही रहणगे इंशाअल्लाह। सैयदा आमिना फरमांदियां ने मैं 3 परचम वेखे ने। अम्मा जी किथे किथे लगे सन? तवज्जो ना सुनना। हजूर दी अम्मी बैठी अपने घर विच, फरमांदियां 3 झंडे वेखे। अम्मा जी किथे किथे लगे सन? फरमांदियां ने एक झंडा मशरक विच लगा सी, एक झंडा मगरब विच लगा सी, एक झंडा काबे दी छत ते लगा सी। किथे मशरक, किथे मगरब, किथे काबे दी छत? मैं क्या मौलवी तेनू हजे भी समझ नहीं लगी? और जिस मां दे शिकम च मेरा नबी 9 महीने रवे, उस मां दी नजर तो ना मशरक लुकिया है ना मगरब छुपिया है। और जिदी मां मशरक ते मगरब तक नजर रखी बैठी है, ओदा पुत्र किथों को तक वेखदा होएगा? हाय हाय, जिदी मां घर बह के मशरक भी वेखे ते मगरब भी वेखे, ओदा पुत्र तो फिर मुहम्मद मुस्तफा ते नबियां दा इमाम किथों तक वेखदे होणगे? अच्छा तवज्जो, ये दसो ये झंडे लाए किन्ने से? उदों तो बरेलवी कोई नहीं सन। क्यों जी पीर साहब? अजी ये झंडे बरेलवियां लांदे। मैं क्या तेरे मौलवियां लिखिया, मेरे लिखिया, सारे लिखिया, ये झंडे लाए किन्ने? आंदा जी जबरील लाए। मैं क्या फिर हुण मैं ये जुमला आखन लग्या भी डर लगदा है फिर मादल्ला जेड़ा ना ये बरेलवी काम करते थे। मैं क्या जबरील भी बरेलवी सी फिर? हैं क्या बकौल तेरे भैया काम बरेलवी करते, फिर जबरील नूं किहड़े पासे लैके जाएगा? जबरील ने भी झंडे लाए। अच्छा हो सकता है भुल भुलेखे ला लै होण, जब तुसीं भुल भुलेखे ला लैंदे हो झंडे। जबरील तो भुलण वाला नहीं ना, उन्होंने घलिया किने में झंडे लाण? घलिया रब ने, लाए ने जबरील ने, ते लगे ने मुस्तफा दी विलादत ते। असी ऐसे बातें आने घर घर मिलाद मनाओ सारे, सोना दुनिया ते आया घर घर मिलाद। माशाअल्लाह, अल्लाह तुहानू सलामत रखे। जिन्हें पढ़िया, जिन्हें नहीं पढ़िया अल्लाह उन्होंने भी सलामत रखे। ते जेड़ा पढ़े अल्लाह करे आज राती जो जाके बिस्तर ते सोवे ना, ते ख्वाब विच मिलाद वाले नबी दी ज़ियारत नसीब हो जाए। मिल के कवरिया को घर घर मिलाद, सोना दुनिया ते आया गलियां महल्ले सजाओ सारे, सोना गलियां महल्ले सजाओ सारे, सोना। और जिब्राइल ने लाए झंडे, रब ने खुशी विच पुत्र वंडे। हदीसां च मौजूद है जब हजूर दी विलादत के बाद साथ कोई रब ने मुंडे वंडे, मुंडे
کسی حال بچہ پیدا ہوئے کوئی مٹھائی ونڈے کوئی لڈو ونڈے کوئی رسگلے ونڈے تو جڑا چوکھا امیر ہوئے وہ موتی چور ونڈے جڑا چوکھے پیسے ہونو ڈائریکٹ پیسے نقدی ونڈے تو جدو میرے نبی آئے رب نے نہ لڈو ونڈے نہ مٹھائی ونڈی رب منڈے ونڈے سانو ایک پوچھ دیں جی میلاد کی ہے میں کہا سن محمد کی ولادت پر ہوئے سب کو عطا بیٹے محمد کی ولادت پر ہوئے سب کو اسے میلاد کہتے ہیں ولادت ہو تو ایسی ہو اسے میلاد کہتے ہیں ولادت ہو تو اللہ اکبر اب بندے تو اڑے کولوں لنگن رہنے تے اج عید دا دن ہے عید والے نوں 10 روپے دے بھی ہے نا عید والے دن بھی بالاں نوں بھی دئیو اندر میں نہیں لینا 100 ہی دیو تے عید دا دن ہوے تے ہن بھی جنے 5 روپے کڈ کے سٹے نا اونوں پھر عید والا ہی پوچھے اج تے پتہ لگے نا بھی عید دا دن ہے تے پھر عید بھی عید میلاد النبی ایک پلڑے میں یہ دونوں ہیں ایک پلڑے میں دونوں ایک پلڑے میں یہ دونوں ایک میں میلاد نبی ان دونوں عیدوں سے ہے بڑھ کر عید میلاد النبی وہ دی وجہ جو میرا نبی نہ ہوندہ تے عیدہ کنے دسنیاں سن دسن والا تے مصطفیٰ کریم علیہ السلام نے توجہ حضرات اما جی تساں اور کی ویکھیا حضور دی ولادت تے کی ویکھیا فرمانیاں نے میں گھر دے وچ ساں اچانک میری نظر اٹھی ہے میں انج آسمان وال ویکھیا اچانک میری نظر جدوں آسمان دے تاریاں ول گئی ہے میں ویکھیا ہے انج لگدا سی جویں تارے ٹٹ کے میرے بیڑے وچ ڈگ پین لگے نے توجہ میں نقشہ پیش کراں اے آسمان تے تارا سیدہ آمنہ فرمانیاں نے انج تھلے انج آیا پھر تھوکتے چلتے میرے ویڑے وچ اور یہ انج تھلے آن پھر اتے پھر آن پھر اتے سیدہ آمنہ فرمانیاں نے میں کیا پتہ نہیں قیامت آ چلی نہ تارے نو ہویا کی ہے یہ کیوں آ رہے نے جا رہے نے آ رہے نے جا رہے نے اللہ حضرت نے پوچھا میں کیا حضور اے تارے کی کر دے سن میں حضور اے تارے کی کر رہے سن انج تھلے آ رہے نے اتے جا رہے نے اتے تھلے تھلے یہ حضور بار بار آ جا رہے نے سیدہ آمنہ دے کر کی کر دے فرمایا تینوں پتہ نہیں کی کر دے میں کہا جناب تسی رمز شناس بندے ہو تھا پوچھا جناب دسو تارے کی کر دے اس بابے بھی کوئی جگہ چھڑی نہیں جتھے قلم نہ اٹھایا ہوئے آدھے نے آلہ حضرت مولوی احمد رضا صرف شاعر ہے میں کہا انہیں دس تو صحیح کیڑا شعر ہے جڑا قرآن حدیث تو بار ترجمہ کیتا ہوئے آلہ حضرت بول کے فرماندے نے سن تارے کی کر دے سن آلہ حضرت بول کے فرماندے نے صبح تہبہ میں ہوئی بٹتا ہے بارا نور کا ایک باری سبحان اللہ دی چھال آئے ذرا مل کے پھر ایک باری بابا دے بلند بولو ذرا سبحان اللہ صبح تہبہ میں ہوئی بٹتا ہے بارا نور کا صدقہ لے لے نور کا آیا ہے تارا نور کا صدقہ صدقہ لے لے نور کا آیا ہے تارا نور کا
السلام دی پھپھی صاحبہ جناب حضرت سیدہ صفیہ آپ فرماندیاں نے جدو مینوں پتہ لگا نا کہ حضور دی ولادت واسعادت ہو گئی فرماندیاں نے میں آئی سیدہ آمنہ دے گھر وچ جدو میں گھر آئی نا اندیاں نے میں اگے ہو کے نہ کیا دل وچ خیال کیتا وی بچہ نواں نواں پیدا ہویا دنیا تے آیا اینوں میں غسل دے دیاں ہن توجہ میری طرف توجہ رکھنا سیدہ صفیہ فرماندیاں نے میں کیا بچہ آیا ہے دنیا تے پیدا ہویا اینوں غسل دے دیاں فرماندیاں نے اگے ہو کے جدوں میں انج سرکار نوں چوکے لگی نا اپنے دین دے مطابق غسل دین انج میں انج ہاتھ اگے کیتے نا تے میرے کناں وچ آواز آئی صفیہ کی کرن لگی ہے غسل دین لگی اے بچہ تیرے غسل دا محتاج نہیں ہائے ہائے یہ بچہ تیرے غسل دا محتاج نہیں اساں کوثر دے پانی نہ غسل دے کے ٹوریا ہویا ہائے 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 تیرے غسل دا محتاج نہیں سیدہ صفیہ فرماندیاں نے میرے ذہن وچ خیال آیا کہ میں اس بچے دے نا اکھاں وچ سرما پا دیاں ہائے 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 سرما پا دیاں یہ فرماندیاں نے میں انج اگے ہو کے سرکار دا جدوں چہرہ ویکھیا حضور دیاں اکھاں ویکھیاں نا ویکھیا قدرتی مازاغ دا کجلا پیا ہویا پیر مہر علی شاہ چشتیاں دا بابا بولیا آپ بول کے فرماندے نے ہاتھ گورے گورے نے ہاتھ گورے گورے نے سرما ٹاکا دائے مازاق دے ڈورے نے اعلیٰ حضرت تاجدار گولڑا پیر سید مہری علی شاہ بول کے فرماندے نے سیدہ صفیہ نو پوچھیا سیدہ صفیہ جدوں تساں حضور نو تکیا ہے تے کیویں دا ویکھیا ہے اعلیٰ حضرت پیر مہر علی گولڑوی رحمت اللہ علیہ فرماندے نے جے میرے تو پوچھ دیو تے یقیناً حضرت صفیہ بول کے آندیاں نے کی پوچھ دیو مکھ چل بدر شاہ شاہ نہیں جی مکھ چل بدر شاہ شاہ سارے دا عقیدہ تو ایمان ہے نا بھائی سارے دا عقیدہ آخری شعر تے مل کے ذرا سینے دا ٹل لا کے مل کے بولو مکھ چل بدر شاہ شاہ نہیں جی متھے چمک دلا ٹلورا نہیں جی کالی زلف تے اکھ مستانی یہ جی کالی زلف تے اکھ مستانی یہ کالی زلف تے اکھ مستانی پیر صاحب جی اچھا نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت میں نقش بندی تے نقش بندی ہو کے ذوق چشتیاں والا بھی رکھاں تے تسی وچ چشتی ہو کے چپ کر کے بیٹھے رہو تے مینوں انج لگدا تسی نقش بندی ہیں میرے تو بڑے نقش بندی ہو ہیں سینے دا ٹل لا کے مل کے بولو ذرا مکھ چل بدر شاہ شاہ نہیں او مکھ چل بدر شاہ شاہ نہیں جی متھے چمک دلا تے نورا نہیں جی متھے چمک دلا تے نورا نہیں زلف تے اکھ مستانی یہ او کالی زلف تے اکھ مستانی یہ جی مخمور اکھی ان مد بھریاں اس صورت لو میں جانا کھاجی اس صورت نو بولو بولو اس صورت نو میں جانا کھا کہ جانے
رب دی میں شانا کھاجی سچ آکھاں رب دی میں شانا کھا جس شان تو شانہ سب بڑھیا پیر مہر علی اتنا جملہ بول کے آندھنے ہون اگے کی بولا سمجھ نہیں ہوندی بول کے آندھنے سبحان اللہ جی سبحان سینے دا ٹل لا کے سبحان اللہ تے کسے دا کوئی اختلاف نہیں ٹل لا تے ہاتھ چوکے سینے دا ٹل لا کے بڑھا بیمار آستہ جوان چھاتی دا ٹل لا کے بول سبحان جی سبحان پائی تارک اللہ کر ہاتھ کیا چینا دے سبحان اللہ جی سبحان اللہ سبحان اللہ جی سبحان اللہ ایک وجدانی کیفیت تاری ہو جائے اگلے سال تک کے جملہ یاد رکھیا جائے ریکارڈ جملہ بن جائے کہ مسجد جامع مسجد تاجدار مدینہ محمدی چوک دے اندر بے کے ناصر عباس چشتی صاحب دی ویرے صدارت بے کے اسی مصطفیٰ دا ذکر اس انداز نہ کیتا سی ویکھن والے بھی آندے سن او ویکھو مصطفیٰ دے دیوانے بیٹھے نے مل کے بول کے آکھو سبحان اللہ جی سبحان اللہ ما احسن کا ما اجمل کا ما اکمل کا کتھے میرے علی جی کتھے میرے علی کتھے تیری ثنا کتھے میرے علی کتھے میرے علی کتھے تیری ثنا گستاخی اکھاں کتھے جا لڑیاں جی گستاخی اکھاں کتھے جا لڑیاں سبحان اللہ جی سبحان حضور دی امی جان سید آمنہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمانیاں نے حضور دی ولادت باسعادت ہوئی ہر پاسے نوری نور حضرت صفیہ فرمانیاں نے میں بیکھیا حضور علیہ السلام نو ناف بریدہ ناڑو کٹے آیا بچے دی ولادت ہوئے نا جس بچے دا ناڑو کٹے آوے بچہ بچدا نہیں مر جاندہ ہے وجہ کی سنو ایک نفیس دا جملہ بچے دی خوراک ماں دے اندر جیڑا گندہ خون ہوندہ ہے اس خون دے رستے اس خون دی خوراک بچے نے مل دی 9 مہینے تک پر میرے نبی دی خوراک تے نہیں نا ہائے ہائے میرا نبی ناف بریدہ اس کائنات دے اندر تشریف لے کے آئے مختونن ناف بریدہ غسل کیتا آیا اکھاں وچ ماں زاغدہ کجلا لگا ہویا ناتے توتے پنجابی جاندہ ناتے یا توتے یا بندہ میرے کریم آقا علیہ السلام مغسولن مختونن مکہولن ناف بریدہ غسل شدہ اور اس تو بعد مصطفیٰ کریم دے جسم وچوں خوشبوان دے ہلے نکل دے سن پہ جدو میرے نبی کائنات ہی چاہے خوشبوان دے ہلے تے سنو میرے نبی نے دنیا تے اوندیاں کیتا کی میرے نبی دی مماثلت دا دعویٰ کرنے والے ہو سنو ایک ہو جائیاں میں کیا ویکھتے صحیح ذات دی کوڑ کلی چھتیرانو جپے کتھے توں تے کتھے رب دا یار توں آوے تے روندہ ہونا ہے میرے نبی آئے روندے نہیں آئے رون والے انہوں چپ کران واسطے آئے حضرت صفیہ فرمانیاں نے میں ویکھیا مصطفیٰ کریم علیہ السلام نو آپ جدو دنیا تشریف لے آئے نا فرمانیاں نے حضور نے جدو لٹایا تے نبی پاک نے کیتا کی سنو 1 2 3 نہیں درجنہ حدیث تاریخ دیا کتاباں میں وکھانے واسطے تیار ہاں میرے نبی نے اوندیاں سر سجدے چ رکھیا ہائے ہائے اوندیاں سر سجدے چ رکھیا تے سر سجدے چ رکھیا کہ اللہ اکبر کبیرہ کہ اینج انگلی اٹھا کے اللہ
اکبر کبیرہ انی رسول اللہ گویا میرے نبی نے دسیا اور کئیاں آکھنا 40 سال تک پتہ ہی نہیں لگا فرمایا میں اللہ دا سچا رسول ہاں او میرے مالک دی وردی ہے چاہے تے پنگوڑے وچ اعلان کروا لوے چاہے تے 40 سال بعد اعلان کروا لوے او سن لو نبی آ کے نہیں بندا نبی رب کائنات جو بنا کے روانہ فرمانا ہے میرے کریم آقا علیہ السلام اس کائنات کے اندر آپ تشریف لے کے آئے ہر پاسے بہار ہی بہار بہار ہی بہار تے الحمدللہ بہار ہی بہار ہے اللہ میری تو اڈی آدری اپنی بارگاہ قبول و منظور فرمائے آج جالا جڑا جمعہ ہے نور مصطفیٰ پیشانی عبد المطلب میں انشاءاللہ آئندہ جمعہ عرض کیتا جائے گا اللہ میری تو اڈی آدری قبول فرمائے وما علینا الا البلاغ